سکدا 12 ربیع الاول کیڑی تاریخ ہے اوچی بولو 12 ربیع الاول سوموار دا دن تے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ میرے ویر عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ، توجہ کرنا 5-7 منٹ، میرے ویر عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ میرے حجرے اندر آئے، میرے گھر اندر آئے، کیونکہ ویر پہنا دے کر جایا ہی کر دینے، ویر پہنا دے کر جایا کر دینے، پہنا ویران نال پیار کر دیا نے تے ویر پہنا نال پیار کر دینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ آپ فرماؤں دیا نے میرے ویر عبد الرحمن کل مسوا کے 12 ربیع الاول سوموار دا دن تے میرے ویر دے ہاتھ دے اندر مسوا کے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام مسواک نال بڑا پیار کر دینے، مسواک نال بڑی محبت کر دینے۔ آپ نے نظر جما کے تے مسواک نو دیکھنا شروع کر دیتا ہے، میں سمجھ گئے کہ میرے محبوب پیغمبر علیہ السلام مسواک کرنا چاہندے نے۔ آپ فرماؤں دیاں نے میں اپنے ویر دے کلوں مسواک لے تے میں اپنے محبوب دے چہرے وال ویکھیا، مکھڑے وال دیکھیا تے میرے پیغمبر اتنے کمزور ہو چکے نے، اتنے کمزور ہو چکے نے۔ میں سمجھیا کہ میرے محبوب دے کلوں مسواک نہیں چبائی جانے، مسواک نہیں نرم ہونے۔ فرماندیاں نے میں مسواک نو اپنے منہ وچ پا لیا تے میں مسواک نو نرم کیتا تے نرم کر کے جگاں دے پیر علیہ السلام دے منہ دے وچ پا دیتے۔ اللہ پاک نے جان لگیاں میرے تے میرے پیغمبر علیہ السلام دے لوابے دانو یا کٹھا کر دیتا۔ اور اماں جی فرماؤندیاں نے صحیح بخاری اندر لکھے آئے 12 ربیع الاول سوموار دا دن فرماؤندیاں نے توفی النبی صلی اللہ توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یوم وبین سحری و نہر۔ آپ فرماؤندیاں نے 12 ربیع الاول سوموار دا دن تے جگاں دے پیر علیہ السلام نے میری گود دے اندر اپنا سر مبارک رکھے آئے۔ فرماندیاں نے اس دن باری بھی میری سی، گھر بھی میرا سے، جاؤ بہاری پال لو۔ توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یوم وبین سحری و نہر۔ فرماندیاں نے گھر بھی میرا ہے تے تاریخ 12 ربیع الاول تے سوموار دا دن۔ فرماندیاں نے گھر بھی میرا تے باری بھی میری ہے تے جگاں دے پیر علیہ السلام نے میری گود دے اندر اپنا سر مبارک رکھے ہے تے محبوب پیغمبر دی روح پرواز ہو جاندی ہے۔ اللہ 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 دے محبوب پیغمبر دنیا تو رخصت ہو گئے نے۔ ہر پاسے غم غم دے بدل نے، غور کرنا، ہر پاسے غم غم دے بدل نے۔ ہر صحابی رو رہے آئے، اکھاں چوں آنسو بہارے آئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے غم دے اندر ہی کہہ دیتا ہے کہ جڑا اے کہے گا اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نے، میری تلوار ہوئے گے تے ان دی گردن ہوئے گی۔ ہائے ہائے میرے اللہ، غم بڑا ہے، غم بڑا ہے۔ تو جہانہ دے سردار دنیا تو چلے گئے نے۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جا مدینیوں باہر گئے نے۔ آپ نو پتہ لگ دائے، آپ فوراں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرہ پاک اندر تشریف لے آئے تے میرے پیغمبر علیہ السلام دے جسم مبارک دے ایک یمنی چادر ہے۔ آپ نے اس چادر نو آپ دے چہرے تو ہٹایا تے میرے پیغمبر نو بوسا دیتا۔ اکھاں جو چھم چھم آنسو آئے تے رو کر کے آمدے نے، بلکہ میں تے ایک روایت اندر پڑے آئے جدوں آپ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے چہرے مبارک تو چادر نو ہٹایا نا تے اپنی بیٹی اپنے دل دے ٹکڑے اپنے دل دے گوشے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے چہرے وال تکے آئے
آئے نا تے میرے صدیق نے اکھاں جو آنسو بہا دیتے نے آپ نے چھم چھم روئے نے تے آپ فرماؤں نے سنے موت ایک دفعہ آیا کر دیئے دوبارہ نہیں آیا کر دے دو دفعہ موت نہیں آن دے ایک دفعہ ہی موت آن دیئے تے آپ سیدھے مسجد نبوی دے اندر آ جاندے نے تے مسجد نبوی دے اندر صحابہ نو جمع کر لے آئے تے آپ فرماؤں نے صحابہ من کان منکم یعبد محمدن خطبہ نوٹ کر لو من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت تے نالی پڑھنا شروع کر دیندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتلا انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین آپ فرماؤں سے آبا سن لو جیڑا تو ہاڑے وچوں اللہ دے رسول دی عبادت کردہ سے آپ اللہ نو پیارے ہو گئے نے دنیا تو رخصت ہو گئے نے تے جیڑا تو ہاڑے وچوں اللہ دی عبادت کردہ سے اللہ زندہ ہمیشہ زندہ رہے گا میرے بھائی 12 ربیع الاول سوموار دا دینے جس دن تو لٹیاں پانیاں نے جس دن تو واہ ویلا کرنا ہے جس دن تو ہریاں چڑیاں لانیاں نے جس دن تو ٹرالیاں تے چڑھ کے جس دن تو کھوتیاں ریڑیاں تے چڑھ کے ہائے میرے اللہ میرے نبی دا جلوس کٹنا ہے اللہ اکبر کبیرہ میرے بھائی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا حال کی ہے 12 ربیع الاول فرماؤں دے نے رو رو حضرت فاطمہ کہندی 12 ربیع الاول سوموار دا دن رو رو حضرت فاطمہ کہندے ابا جان پیارے تو اڈے باجون میں کی کرساں آن پہ دن بامارے تے جس داج مدینہ منو سجا پہ آج فیرے لے چلنال منوی اپنے باب پیارے میرے ہاتھ یتیمان دے سر ہوتے پھیرے گا ان کیڑا میں بھی آج یتیم ہوئیاں پایا ہے باپ نکھیڑا اور کھڑیاں والے ہو اردہ گرد تو آنے والو جے زندہ ہندے آج نبی اللہ دے تے فاطمہ کیوں کلماوے او بابل کے دے گیا درد وہ چھوڑا آج کس نو حال سناوے حسن حسین نواسے میں تھوں حسن حسین نواسے دوویں ہوئے بے چین بچا مارے او نانے بعد نواسیاں دائیے تے راتاں دیسن تے آڑے قصہ مختصر 12 ربیع الاول سوموار دا دینے تے میرے پیغمبر علیہ السلام لو میرے بھائی منگل بھی گزر جاندہ ہے تے بدھ والے دن جگاں دے پیر علیہ السلام لو میرے محبوب پیغمبر علیہ السلام لو حجرہ پاک دے اختلاف بڑے ہوئے غسل دین دا اختلاف ہویا کفن پہنان دا چونکہ وقت اجازت نہیں دین دا ذرا توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام لو حجرہ پاک دے اندر
اندر دفنا دیتا جاندا ہے تے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دیوار دے نال لگ کے کھڑیاں ہو جاندیاں نے تے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس طرح سمجھو نا کہ آج کسے بیٹی دا باپ دنیا تو چلا جائے تے انہوں دفنان واسطے ویر چلے جان بھائی چلے جان تے نمانی دیوار دے نال لگ کے کھڑی ہو جاتی ہے اور دروازے تے کھڑی ہو کے اپنے ویران نے انتظار کر دی ہے تے جدو ویر آندے نے تے ویران دے گلے لگ جاندی ہے کہ ویر میں نو دسو در صحیح میرے ابو نو کتے چھوڑ کے آئے جے کس حالت دے اندر چھوڑ کے آئے جے وہاں میرے اللہ تیریاں قدرتانے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے بھائی ویر تا دنیا تو بچپن اندر ہی چلے گئے نے تے صحابہ نو ویر سمجھدیاں سن صحابہ نو بھائی سمجھدیاں سن جدوں آپ نے انسانس نو ویکھیا حضرت بلال نو ویکھیا اور دیگر صحابہ رضی اللہ عنہم اجمعین نو دیکھیا تے رو کر کے فرماؤندیاں نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتھے چھڈ آئے ایڈے سونے مکھڑے دائیں کیوں کر خاک چھپائے وے تسی تے سو پاک نبی تو وے تسی تے سو پاک نبی تو جانوارن والے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈ آئے ایڈے سونے مکھڑے دائیں کیوں کر خاک چھپائے وے تسی دے سو پاک نبی تو جانوارن والے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپاندے تے نبی دے یار چھم چھم روئے تے آندے نے سن سن زاری ذکر نبی تھی اکھانی ربان اول چار تمامی حقوں اے جواب سنوان فاطمہ کچھ نہ رہ گیا وس ساڈے کچھ نہ رہ گیا وس ساڈے تے ورت گئیاں تقدیر ہوش آواز بھول گئے سانو تے بھول گئیاں تقریر 12 ربیع الاول سوموار دا دن میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہوئے اللہ نے پیارے ہوئے میرے نوجوانوں بزرگوں میرے مصطفیٰ دی وفات نے میں نے تانوں سبق دیتا ہے درس دیتا ہے جد آقا ہی دنیا تے نہیں رہے اللہ تو بعد اللہ تو علاوہ اگر کسی نے دنیا تے زندہ رہنا ہوندا تو میرے محبوب پیغمبر علیہ السلام زندہ رہندے میں نے تینوں سبق دیتا گیا درس دیتا گیا کہ ایک وقت آنا ہے ہر ایک نے موت دا پیالہ پینا ہے اور قبران دے اندر جانا ہے اللہ میری حاضری اور تہاڈی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے ذریعہ نجات بنائے وآخر دعوانا الحمدللہ رب